مظلوم ہی رہے، پردیس سے سامر رہے، لیکن آقا جدہ تسا دشمن نال ٹورے وے نا، تسا پیو دے قاتل نال ٹورے وے نا، بابے دے قاتل نال ٹورے وے نا، تو نال بھینا پھوپھیاں ماواں کوئی نہ، میں کائنات قربان کر دے ماں تھوڑے دادے سجاد دی مظلومیت تے غربت تو جنہ سجاد کربلا تو شام تک سفر کیتے نا، نال بلاواں دے قاتل، نال بابے دے قاتل، اجرکم اللہ، اجرکم اللہ، تھوڑی دھیاں دے پردے سلامت ہوئے۔ معتمد اس ملعون نے میرے آقا امام ہادی کو زہر دیتی، پردیسی امام، مظلوم امام، 4 پتران میرے امام دے تڑپن میرے آقا، اور رومن آلے جنازہ چاہن واسطے 4 بندہ دی ضرورت ہوتی ہے۔ مولا ہادی تسا مظلوم ہی ہوئی، پردیسی تو کو زہر ملی ہے، زہر الہی ملی ہے، زہر قاتل ملی ہے، جگر دے اثر ہوئے تسا تڑپے وے، لیکن وقت بھی تھوڑا جنازہ چاہن واسطے تھوڑے 4 بیٹے موجود ہیں۔ ذرا کربلا آ کے دیکھو نا، کربلا دی نگری جنہ سجاد 11 محرم دی دیگر بابے کی مقتل اچ آئے نا، حالت یہ سجاد دی انجی میں دنیا تو ٹردہ ہوئے ڈٹھے نا آلیا، ادھی سجاد مالی اراتا انت جود بنفسک، سجاد بجڑا تو ہی میرا ساتھ پیا چھوڑے نے، کون میں نال کوفہ تے شام دے بازاراں چ رہے سی، کون خطبے دے سی تے کون نروار نبھے سی، سر چوے مکاڑیاں او ویلے میرا مظلوم امام آدھے پھوٹی اماں کوئی جیڑا غریب پتر ہوئے پیو دا جنازہ عزت تے احترام نال چیندے، دیکھنا میرا بابا کربلا دے گرم ریتے ان ستا پہ جی میں کوئی بے وارث ہوئے۔ اللہ تعالیٰ گریہ قبول فرما لے، اللہ تعالیٰ پرسہ قبول فرما لے، زحمت تمام رومن آلے امام ہادی دا علی نکی دا جنازہ چاہنے والے 4 لوگ موجود ہیں، لیکن حسین وہ مظلوم ہے۔ رومن آلے انہیں ایک بہت جملہ جا کھا، مولا بڑا ارمان ہے، پرسہ دیتے ہیں کریمہ کو ہی امام دی غربت مظلومیت شہادت دا بی بی پرسہ قبول کرو، انہا ازادارہ دا، انہا زوارہ دا، علماء دا پرسہ قبول کرو، یہ پرسہ دے منائے بیٹھے والے دادے دے ارمان، لیکن تھا پرسہ دے منائے واسطے ازادار آئے بیٹھے، میں کائنات قربان کرنے میں تھوڑی داری زینب عالیہ دی غربت ہوں، 72 قضیہ ہوئے، 2 بہرج 72 قضیہ ہوئے مومنین، کہیں کوفی تے شامی کون مرنا داری عیسائی کافر مشرک نا کون ہاتھ وچ خنجر آ بغل وچ قرآن آ تیاری نماز دی لٹے دے محمدی لگا، صدقے صدقے شرما کے نہ روئے بھائی تارے میرے رومن تے پابندی کو اللہ گریہ قبول فرمائے، کہہ نہیں پرچایا، کہہ نہیں پرچایا۔ رومن آلے حسین وہ مظلوم ہے، امام ہادی دنیا تو ٹورے، امام ہادی دے میں خود روایت اچ پڑھے، اگر کہیں کو حوالہ چاہیے ہوئے تو بندہ نا چیز حاضر ہے۔ امام ہادی دے جنازے دوتے مومنین، مولا دے عزادار، مولا دے شاگرد، محدث امام ہادی دے جنازے تے روندے ہی ودے ہن تے ماتم ہی ودے کرے ہیں۔ عزت علیہ کربلا دی نگری چ حسین دی بھیڑ آئیے، رومن کہہ نہیں دیتا، آدھے جلدی کرو لاش کو بھیڑا کو اٹھاؤ جو سارے انعام کو دیر پہ، رومن لے آؤ امام ہادی دے وارث جنن چھوڑے میرے دامے امام دے جنازے دے آئے، زہر ملی ہوئی آئی تڑپ دا پیا امام دنیا تو ٹر رہے، لیکن آتی سلامت پیری سلامت سینے دیا ہدیے، صدقے صدقے شرم کر کے نہ روئے، نجات دا ذریعہ حسین دوتے گریہ کرنا، آل محمد دی مصیبت دوتے حاجمہ ہونا،
اور میں کائنات قربان کر دے جنا آلیا یار محرم دی دیگر کو آئیے بھرا دی لاش تے سوال کر کے آدھی آئی انت الحسین میں کو دسا میری ماں دا جایا تو ہے ترجمہ کرا نا بھائی پڑھے لکھے لوگ تے پرانے عزادار تشریف فرماؤ لاشا دی سنان نہ ہوئے لوگا دن بھیڑا نو لے آؤ کیوں بھیڑا ہر حالت اچ بھراوان دیا لاشا سنان لینی آئے نا محمد دی تھی جڑی عاشق آئی بھرا دے چہرے دیا جوانا بزرگا جنا بھرا دی لاش دے آئیے پچھنی کھڑی آئی پر جبریل تے سپانا لاتویں مورے نبوت سوار تو تے تو حسین جواب دے بھین محبت زیور پار مرحبا مرحبا آوازہ کو بلچ پڑے بھائی روانہ لے آؤ جنا بھیڑا بنا وانیا لاشا دیا نین پہلے چہرے جمنین چہرہ سلامت نہ ہوئے تھوڑے میں نے دام یقیناً تھوڑے فطرت دی گلے تھوڑے میں نے دام امام دے جنازے دے جنا بھیڑا دے دھیاں یا حسین پا اختلاف روایت 2 یا 4 دھیاں جنا دھیاں یا حسین چہرہ جمع اس نے جو سلامت آئی ہاتھی جمع اس نے سینے جمع اس نے جدہ معصوم آئیے روانہ لے آؤ جھکیو سی جو بابے دا چہرہ جمع سالال کوئی نہ سر کیا لائے قبول فرمائے اللہ گریا قبول فرمائے جھکیو سی جو بابے دا سینہ جمع سینے دیا ہدیاں پشت دیا ہدیاں نال مل گیا ہے او جوانا جھکیے جو بابے دے ہتھاں دا بوسا ارمان روئے دے انگلیاں نال کوئی نین اتھنیا لیا سوال کی تے حسین میں کو دسا اینا رسکاں تے دسار گن گئے مرحبا مرحبا مجلس مکتی پہ انتظار نہ کرے رومن علی اگلے جملہ من دسا تیری اباؤ کن گئی ادب نال گزر گیا معاف کر چھڑائے اگلا سوال کر کے آدھی اینا خاتموں کا انگوٹھی کن گئی کٹیاں یرگا جو آواز یہ ترائے سوال کی تنی کے سوال دا جواب دے اینا رداؤ کے دارو ازادارو نہیں پوچھا کس ونن دے بعد کوئی یہ نہ درد ایسا بھیڑ دی چادر دا کوئی یہ نہیں محبت اس بھیڑ دے پر کے نالا نس پوچھا آلیا دساؤ میں نے سجاب کے حالے میری سکینہ دی کیویں ودی نبھ دیئے سر چانے جوان دے کے میرے علی پاسے کٹیوں یا رگا چو آواز یہ میں نسا جڑی دیر پیاری آئیا چادر کن گئی آئیا دی آئیا جا خونت ہار تیدی گردن دا میرا ویر نہا بند تھیا ایک دستا گھن گستاخاندہ آش میر خیام اگر تابوت دی شبیہ تا جہانا لے آؤ نہ رومنا لے آؤ تھوڑے سامنے 4 جوان داوے امام دے جنازے دی شبیہ بنا کے چیان نالین نوستر رکھے آباد رکھے اللہ جانے عسکری مولا صدا سہن گھن ونو کربلا تے سامر رومنا لے آؤ اللہ جانے عسکری مولا سامر رج بابے دا جنازہ کیویں چایا ہو سیا رومنا لے آؤ وقت کربلا سہن لے ونو اللہ جانے سجاد بابے دلاش تو چپ کر کے اٹھا کیویں ہو سیا جدہ بھیڑا اٹھیے
کٹھیاں تے نہیں اٹھائیاں گئیاں حسین دیا بھیڑا دیا حسین جدہ وستے آسے مہمان آوے نا تو کئی میلہ تیر رہلا وڑوے نہ آوے آ بھیڑا دو رہلا او بھیڑا شام مادم حسین